اللہ پاک دی ذات سب تو اعلی جندا تابع کل جہان ہے او خالق مالک ہر شے دا اونچیاں تو اونچی شان ہے اور او دا کریے شکر ادا ہر دا ہر دا ہر کہیں دے رکھدا مان ہے او ساڈے تک ہے ملک وسیم ساتھے او وقت وی رحیم رحمان ہے نہ نہ میرے دل دے صدراں نو بے مول سمجھ نہ تل کر او بن سیاں نہ ملک مسیم دے نال دو گھڑیاں پیار دی گل کر اور دل دی ویران حویلی دا بان من سے مسئلہ حل کر توئے بوڑ نہ اے یا تار نہ اے اج فیصلہ یار اٹل اٹل کر اور پھٹی سورج دی لو تے کر لونی تساں ونجن دی یار تیاری ایو دیکھ کے میں تے چھا ونجنا نکھڑاندا کندشاہ تاری اور نہ چاہ دیا ملک وسیم جدوں پھٹ ونجنی سنگت پیاری وط چیر تہرانا ہنجوان دا سڑی اکتو سلسلہ جاری اور تینوں مخلص جان کے زندگی دا ہر سکھ تیرے نا چلایا اور تُسا اپنے مقصد حل کر لے سڑا ہر جا برا منجایا اور مینوں پیار جوا تیری کسے گل دا اور مینوں پیار جوا تیری کسے گل تو او سر وسیم ملک نہ چایا انسان دے روپ وچ کالے سپ نو میں چولیاں تو پیوایا اور دل ہر ویلے سڑدا بجدا راندا اے تیرے جر دی بلدی بات اے اے اکھیاں نیت دیاں ٹنگیاں ہوئیاں توئے سنگ دل بشر دے راتے اور اسا لکھ چھوڑا ہے بس توئے بندے دا اور نہ اپنے ہر ایک ساتے او کیڑا ظالم ہے ملک وسیم مجاں گل رکھی ودیں یار سلا سے اور آخری شیر کے آسینے لگنا کہیں تو جا کر پیار دی سجن اخیر دے سا او دے سہی اتنا پیار ملک وسیم تے دے کہ آسینے لگنا کہیں تو جاک کر پیار دی سجن اخیر دے سا او دے سہی اتنا پیار وسیم ملک تیری اکھ وگا نہ نیر دے سا اور جڑی روکے تے نو میرے کولو کر ٹوٹے او زنجیر دے سا کوئی تے دیر میلی اکھ ویکھے رکھ لاتے لاتن جیر دے سا والسلام